ہر ہر صورت وچ پیار دی صورت دس دی قرآن جنہوں دس دی قرآن دی ہر ہر صورت وچ پیار دی صورت دس دی اس رب دی نال محمد دے صاف محبت دس دی قرآن جڑا جاگدا ہے تے جڑا مصطفیٰ واسطے جاگدا ہے وہ بولے سبحان اللہ۔ بڑی کمال گل کر رہا ہوں جدو تسی کسے ایم پی تے ایم این اے بوئے تے جاؤ گے نا تے دوپہر دے ٹائم جاؤ تو تانوں پتہ ملاقات نہیں کردا کہ میں تو فلاں دے بوئے تے گیا تو میری ملیا ہی نہیں انہیں میں نے منہ نہیں لایا سبحان اللہ وڈی ہے کہ تہاڈا منہ تے میرا منہ وڈا ہے سبحان اللہ وڈی ہے نا شکر کر وڈے نے تینوں منہ لا لیا شکر کر تینوں سبحان اللہ نے منہ لا لیا بڑی گل جے منہ تے آ جائے ورنہ مرضی والی بندے نے پھر کلمہ بھی نہیں سیدھا ہوندا کیونکہ میں پھر جی کچھ نہیں بولیا قرآن کی ہر ہر صورت وچ پیار دی صورت اس دیئے اگلا مصرع اس رب دی نال محمد دے پیساہ محبت اس دیئے مصرع دو ہو گئے ذرا توجہ کری میں کی کہنے والا جس کعبے تو مکھ پھیر او کعبہ کعبہ نہیں رہتا جس تلاوت دس دینے سانو دید تلاوت دس دی کنو دس دیئے تینو ہر تلاوت دس دینے سانو دید تلاوت دس دی بڑی جلدی نہ گزر رہے ہیں میرا حسین تیرا حسین گران اٹھ رہے ہیں سبحان اللہ میرا حسین تیرا حسین مدینوں نکلے مدینوں نکل تو بعد مکے پہنچے مکے تو بعد کربلا پہنچے لوگ کی سمجھے تھے اسی کی سمجھے توجہ کری ذرا مسافت دس دیئے سانو حق دی حفاظت دس دیئے تینو یار مسافت دس دیئے سانو حق دی حفاظت دس دیئے پوری آدھی نہیں کہوں گا کہ سبحان اللہ کو پھر بھی نہیں کہوں گا بس ایک شیر ایتے منت کرا لو ایک شیر دے بعد ایسے دے اس تو بعد نہیں کہوں گا کم ظرف یزید دے سامنے بھی گل حق دی کہنے تو نہیں لرزی پاویں یار زبان ہے زینب دی حیدر دی خطابت دس دی میں تو پھر نہیں آیا
پھر کہہ سبحان اللہ، جی ہے دل تے پھر کیا؟ کم ظرف یزید دے سامنے دی گل حق دی کہنے تو نہیں لرزی ہمیں یار زبان ہے زینب دی حیدر دی خطا اس دی ہر صورت وچ پیار مقتا جو حاکم پڑھیا اے حاکم تین چار حکومت کر بیٹھا جو حاکم بھڑیاں ہے حاکم دن چار حکومت کر بیٹھا، پر جنو حاکم آکھیا رب او دی تا حشر حکومت دس دی قرآن دی ہر صورت وچ پیار دی صورت دس دی قرآن دی ہر صورت وچ پیار دی صورت دس دی